دنیا والا دا حق بنتا ہے جو اس کتاب پاک نو پڑھن بھی صحیح، پڑھاون بھی صحیح، سنن بھی صحیح، سارا کچھ کر دینا میں یہ قرآن پاک دے حق کے ساڈے ہوتے تے جے اگر دنیا والے تے بندے اس حق دے اندر کمی کمزوری کرے سن، اللہ نہ تھوڑا محتاج ہے نہ اللہ میرا محتاج ہے۔ مثال کی جڑ کرنا 2 منٹ دی گل ہے، حضرت تشریف لا چکے حضرت حسین ابن حسین قرآن پاک پڑھتے پے، سورۃ بقرہ شروع کی ہوئی ہے، اتفاق یہ بنتا ہے جو گھوڑا دوڑن لگ پیندا ہے، حرکت ہی چاہ پیندا ہے، شوقی چاہ پیندا ہے، حضرت حیران ہوندے تلاوت نو روکی دیں تا گھوڑا بھی آرام تھی ویندا ہے، ول پڑھ دیں تے ول ہوا کیفیت کئی بار یار اتفاق ہویا جو قرآن پڑھ دیں تا گھوڑا حرکت جا ویندا ہے، انہاں نوں سمجھ آ گئی کہ وجہ تا میرے قرآن پڑھن دی ہے، جو میں پڑھدا تا اے گھوڑا چوکی دے اندر آندا ہے، جو چپ کریندا تا ول آرام لگ ویندا ہے، وجہ تے یا تلاوت لگدی پئی ہے۔ باہر نکل کے دے دن ایک صاحبان روشنی ہے اور ستارہ وانگو روشنیاں مختلف نظر آندیاں، او اتا اتا روشنیاں ویدیاں پیاں، اے واقعہ رات دے پیٹ حضرت حسین ابن حسین نال پڑھیا، صبح نو اللہ دے پیغمبر دی خدمت حاضر ہوں کے عرض کیتا انی آر میرے نال واقعہ ہوئے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرا ساتھیا کہ اگر تو قرآن پاک ہی میں پڑھدا پیا ہمیں میں پڑھدا رہیا صبح تھی ونیا تا صبح نو تو بھی تے تیرے ساتھی انہاں روشنیاں نو دیکھوا، او روشنیاں فرشتے ہیں اللہ دے، سبحان اللہ، او آسمانہ تو اللہ کو اجازت گھل کے تیرا قرآن سنن واسطے ہیں، تلک الملائکۃ تنزل صوتک او کما قال، اے آواز تیری سن کے قرآن پاک دی خاطر آسمانہ تو تلے اتر آیاں، دنیا والے اگر قرآن پاک کو نو پاسا کرے سن تا بے شک کرن اللہ دے نورانی فرشتے آسمانہ تو اتر آندن، یہ اگر انسان قبول نہ کرے سن اللہ جنہ نو آپ کی زبانی قرآن سنا دیتا تے جنہ نو ایمان دی توفیق نصیب کر دیتی، تو میں زندگیاں گزر گئیاں قرآن سنے دے عقائد کی اصلاح نہیں ہے، جنہ نے حکا جراوت کلام پاک سنی اللہ ایمان دی دولت نال مالا مال کا دیتا تے اگاں دے واسطے ہمیشہ واسطے شرک تو دائم ہو گئے، آگاں لگے جی آمنا بھی ولن نشرک بربنا احدا، قرآن پاک سنے چند آیتاں سنیاں تے سنن دے بعد آگاں لگے جی اساں قرآن والے ہو گئے، اللہ دی توحید نو من گندا ہے تے اگاں واسطے کداں بھی اساں اللہ نال کینو شریک۔ اے قرآن پاک کی تاثیر ہے کہ بندہ قرآن سنے عقیدہ توحید ہونا چاہیے، قرآن سنے تے بندہ شرک دے کولوں تائب ہو ونجے۔ میں لفظاں اکتفا کرساں، آخر دعوانا الحمدللہ۔